پڑھدم قصیدہ حق دے ولی دا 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 پڑھدم قصیدہ رل کے سنا مل کے سناؤ او نارا علی دا پڑھدا نارا حیدری نارا علی دا اے ولی دا پڑھدا قصیدہ ولی دا پڑھدا قصیدہ ولی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا پڑھدا قصیدہ مل کے بولے حق دے ولی دا پڑھدا قصیدہ ولی دا پڑھدا بی بی سرکار کی خدمت میں شعر پیش کر رہا ہوں بڑا آسان ہے جو پنجابی نہیں بھی سمجھ ان کی بھی سمجھ میں آئے گا کہ زہرا دا شوہر پیرا دا پیرے زہرا میں کیا ڈساواں کیڑا امیر او میں کیا ڈساواں کیڑا امیر کہ تہ تو سرا تو عرش بلا تائیں سارے دسارا سارے دسارا وہ رتبہ علی دا قصیدہ حق دے ولی دا پڑھدا قصیدہ بال کہنے لے بال کہتے ہیں بچے کو اب شعر سنے کہ ہک عام بال مگر ہک خاص بال ہک عام بال ہک خاص بال وہ جڑا خاص بال زہرا دلال جڑا خاص بالے زہرا دلالے کیوں کہ صدقہ منگا چا کڑی آزما چا اک تے حلالے اک تے حرامے پڑھدا قصیدہ حق دے ولی دا پڑھدا قصیدہ حق دے پڑھدا قصیدہ کچھ لوگ آئے نے سرکار کلندر دے کول آدھے نے سرکار تسا کوئی سرداری کیویں ملی تسا جو یہ سرداری کیویں ملی سرکار کلندر نجفن منہ کر کے کہہ رہے کسی نے پوچھا حضرت شہباز کلندر سے کہ یہ آپ اتنی بڑی عزت اتنی بڑی پرواز آپ کو کیسے ملی تو سرکار نجف کی طرف منہ مڑ کے وہ وظیفہ ہم لوگ بھی کرتے ہیں وظیفہ ندیم سرور بھی کرتا نا جب طرف مڑ کے کہ جھکیاں در تے پڑھ کے سوالی جھکیاں در تے پڑھ کے سوالی عزت ملی جگتوں نرالی عزت ملی جگتوں نرالی کہ پہلو کیا دین میکو قلندر کہتے لوگ مجھے قلندر کہتے مگر سکھا مگر میں سکھا مگر میں علی دی گلی دا وہ پڑھدا قصیدہ حق دے ولی دا وہ پڑھدا قصیدہ حق دے ولی دا پڑھدا قصیدہ حق علی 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 حق علی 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 کہ کعبے دگا ہے کعبے دے اندر کعبے دگا ہے کعبے دے اندر آیا بڑا
کے دیوار نوتر آیا بڑا کے دیوار نوتر کہ تیرا رجب دا ہے یاد منظر علی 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 تیرا رجب دا ہے یاد منظر کعبے سے پہلا کعبے سے پہلا وہ سجدہ علی دا پڑھتا تصویر حق دے ولی دا وہ پڑھتا قصیدہ حق دے ولی دا پڑھتا قصیدہ آج دنیا میں آپ دیکھیں کہ جتنے بھی گیت گانے والے ہیں انہوں نے پہلے کیا گایا بعد میں کیا گایا لیکن جب مست قلندر گایا تو پوری دنیا میں عزت بن گئی وہ کیا ہے کہ مقداد میسا سلمان قمبر مقداد میسا سلمان قمبر بڑے آئے کوئی پہلو لبوزر بڑیا بٹائی بڑیا رندر بڑیا بٹائی بڑیا قلندر کیوں کہ جے جے بلایا جے جے بلایا ہو نارا علی دا پڑھتا قصیدہ کہ ایک پیغمبر بارہ امام ایک بارہ امام سارے جہاں رب دا انعام احمد تو لے کے امام زمان تو سارا ہی سو پڑھتا قصیدہ حق دے ولی دا پڑھتا قصیدہ حق علی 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 حق علی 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 حق علی